اوئے یار، کی کہیا امی نوں؟ یار، گل جیہڑی سدھی آ، توں وی امی نوں دس، کاہتوں دھوکے چ رکھیا امی نوں، سمجھ؟ کی دس؟ ذہن امی دا نہیں ٹھیک ہے، اتوں نظر نہیں ٹھیک ہیگی، اتوں اوہنوں سرمیاں تے لایا امی نوں توں بئی سرمے، اوہ سلائی مار کے جے اوہ اکھ چ وا لئی تے فیر نویں مصیبت بن جانی ساڈی۔ تینوں کیہنے کہیا ذہن نہیں ٹھیک ہیگا؟ امی بکواس کرن ڈیا آ۔ چل۔ تہاڈیاں اکھاں، تسیں کنے دن ہو گئے سرما پاندے نوں، کوئی بہتری آئی ہے نا تہانوں؟ ہاں جی، پتہ اکھاں وچ طاقت امی جی، پتہ کی چیز آ، دوائیاں جیہڑیاں نا آہستہ آہستہ اثر کردیاں ہوندیاں۔ ہاں جی۔ اوہ جیہڑے ڈاکٹر کول میں تہانوں لے کے گیا سیگا نا، ہاں جی۔ اوہ ڈاکٹر کہندا کہ ایہہ کجھ بیماریاں ہوندیاں، کیہڑا تہانوں شروع توں نہیں دکھدا ہیگا، ایہہ آہستہ آہستہ ٹھیک ہوندیاں۔ ایہہ تے ایویں بکواس کرن ڈیا آ۔ ایہہ تسیں سرما پانا، آہستہ آہستہ تہاڈیاں اکھاں ٹھیک ہو جانیاں آ۔ ہو جانیاں ٹھیک۔ تے ذہنی توازن تہاڈا، امی تسیں سانوں سکھایا، سانوں بولنا سکھایا، سانوں اٹھنا بیٹھنا سکھایا، تہاڈے والا ہی ذہن اسیں یوز کردے آں، تہاڈی دتی ہوئی عقل۔ اسیں دیکھ لو، لوکاں دے نال کم شم کردے آں، آرڈر لینا، کم کردا، بزنس کردا، ایہہ تہاڈا ہی ذہن آ۔